نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ایہہ کربلا دے سلسلے دے وچ ایہہ ساڈا اج پنجواں سیشن اے۔ شانِ امام حسین علیہ الصلوٰۃ والسلام اسیں جیہڑی ایہہ پیش کر رہے آں۔ ہر مومن دے دل دے وچ امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی شہادت ایس طرح دی حرارت، اوہنوں گرمی، اوہنوں طاقت مہیا کردی اے جو کدی وی ٹھنڈی نئیں ہوندی۔ تے اج وی کربلا دا جیہڑا غم اے نا، اوہ دلاں نوں رواندا اے۔ تے حسین علیہ الصلوٰۃ والسلام دی محبت روحاں نوں سکون دیندی اے۔ اوہناں دا ذکر دلاں نوں سکون دیندا اے۔ یزید ایہو ای چاہندا سی کہ شریعت بدل دتی جائے، حرام نوں حلال کر دتا جائے، ملوکیت تے جبر نوں دین دا ناں دے دتا جائے۔ اگر اس دن مصلحت توں کم لیا جاندا تے امام حسین عالی مقام علیہ الصلوٰۃ والسلام جیہڑے نیں خاموش بیٹھ جاندے تے قیامت تک والے لوکاں واسطے پتہ ہی نئیں سی اوہناں نوں چلنا کہ حق کی اے تے باطل کی اے۔ ایہناں دا فرق جیہڑا سی اوہ ہی نظر نئیں سی آنا۔ ظلم کی اے تے عدل کی اے۔ گردن کٹا کے یزید دی یزیدیت نوں دفن کر دتا مولا امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے، تے اللہ دی رضا نوں ہمیشہ واسطے زندہ کر دتا۔ یزیدیت دے کردار دا انکار اور حسینیت دا اقرار۔ تمام صحابہ کرام جیہڑے نیں قابلِ احترام نیں، لیکن ادب تے فیصلہ دوناں دا مقام الگ الگ اے۔ اک طرف نانا دا دین تے دوسری طرف تختِ یزید۔ تمام کائنات دے جیہڑے غوث نیں، تمام قطب اپنیاں اپنیاں دستاراں اتار کے امام پاک دے کفِ پا، یعنی پیراں دی دھول جیہڑی اے، اوہنوں اپنے سر دی زینت بنایا اے تے اپنیاں دستاراں جیہڑیاں نیں، اوہ امام پاک دے پیراں دے اتے نچھاور کر دتیاں نیں۔ بقول پیر گولڑہ شریف کہ جدوں باطل سر چکے تے حسین علیہ الصلوٰۃ والسلام نے ثابت کر دتا کہ اوہ وارثِ منبر و محراب نیں۔ اولیاء اللہ فرماندے نیں کہ کوئی شخص صحابہ رضوان اللہ اجمعین دا نام لے کے قربانِ امام حسین نوں کم کرن دی کوشش کرے تے سمجھ جاؤ کہ اس بدنصیب نوں نہ تے سمجھ آئی صحابہ کرام دی تے نہ ہی اہلِ بیتِ اطہار دی، تے اوہنوں کس طرح نسبتِ رسول دا پتہ چلے؟ حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام جیہڑے نیں، اوہناں دا رستہ جیہڑا اے، اوہ حق دا رستہ اے۔ عشقِ حسین ہی عشقِ رسول ہے۔ جیہڑا حسین دے نال پیار کردا اے، اوہ رسول دے نال پیار کردا اے، تے جیہڑا پیار کرن دا دعویٰ کردا اے، تے اوہ حضور دے جگر ٹکڑے نوں کٹدا ہویا ویکھ کے تڑف کیوں نئیں جاندا؟ تقاضائے محبت اے کہ میری جان جاندی اے تے جاوے، پر غمِ حسین جیہڑا اے نا، اوہ نئیں چھٹنا چاہیدا، کیونکہ بارگاہِ الٰہیہ دے وچ اسیں ایہدی جوابدہ آں۔ دنیا دی کوئی کمزوری آپ نے اپنے اگے آڑے نئیں آن دتی۔ جوان بیٹا، وفادار دوست، بہترین ساتھی، معصوم بچے، ایہہ نئیں ڈرے کہ کلیاں بیبیاں رہ جان گیاں بے یارو مددگار۔ کون ایہناں دی مدد کرے گا دشتِ کربلا دے وچ؟ بیمار بھائی دے نال باپردہ، باطہارت، پاکیزہ کردار ازواج، بھیناں، ددھ پین والے بچے، مال و متاع، عزت و عظمت، اختیار ہون دے باوجود پیاسے رہنا، پر حق تے صداقت دا پرچم سربلند کیتی رکھیا۔ یزید مٹ گیا، لعنت دی علامت بن گیا۔ حسین دا لنگر اج وی جاری و ساری اے۔ اوہناں دا ذکر عرش و فرش دے اتے ہو رہیا اے۔ خدا خود وی نازاں وے ایس قربانی دے اتے جیہڑی امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے پیش کیتی تے اسلام نوں ابدی زندگی بخشی۔ ساڈے واسطے کربلا دے وچ اک بڑا وڈا سبق اے کہ جدوں وی اسلام دا تشخص خراب کرن دی کوشش کیتی جا رہی ہووے تے فیر مصلحت دی چادر نوں اتار کے سٹ دینا چاہیدا اے تے سانوں سوچنا چاہیدا اے کہ کربلا دے وچ امام پاک نے کس طرح اسلام دی ابدی زندگی جیہڑی اے اوہنوں قائم رکھن واسطے کیہڑے کیہڑے قدم چکے۔ یزید نے تخت اسلام تے بہہ کے کس طرح اسلام دے پاکیزہ دامن نوں ناپاک کرن دی کوشش کیتی۔ رسول خدا دے پاکیزہ مصلے دی توہین کرن دی کوشش کیتی۔ انکار حسین علیہ الصلوٰۃ والسلام نے اوہدیاں جڑاں نوں ہلا کے رکھ دتا۔ مدینے دے گورنر ہاؤس وچ ہی حق و باطل جیہڑا سی، اوہناں دا جیہڑا سی اوہ نتارا ہو گیا۔ خاموش تے پردرد ہجرت دا بیان جیہڑا وے اوہ اسیں جاری رکھاں گے۔ اگلے سیشن دے وچ ان شاء اللہ تعالیٰ ایہدے تے گل ہوئے گی۔ صدق اللہ العظیم۔